ایہہ دس، اوہ کمیٹی دے پیسے حلیمہ نوں دتے آ نہیں یا تے ایہناں نے دتے؟ اوہ دن رات میرا بوہا بھنی کھلی اے۔ ہیں؟ او مینوں تیرا پتہ توں اماں لپڑایا یا اپنے پیو دے تھفاں لایا نہیں۔ ہیں؟ اچھا، ہن اوتھے بیٹھے وی توں پیا آہندی کمیٹیاں تیریاں میں بھراں۔ ہاں۔ تے دوئی شبو آئی آ، اوہدے توں تاں کریم لئی آئی آ چٹا منہ کرن واسطے۔ آ تیرا متالا ہو جاوے۔ او تیرے منہ تے ریت رگڑی چٹی نہ ہوئی ہو۔ تینوں ریت مال مارے چٹی نہ ہوئی ہو۔ ہیں؟ تیرے منہ تے ملتانی مٹی لیا تے ماری توں نہ ہو ساتھیا۔ پیلی نہ ہوئی ہو، چٹی تاں چٹی ہونی آئی آ۔ توں میری چٹی رڑی تاڑ چھڈی۔ ہن پیو دے بوہے تے وی پیا آہنی اے بھئی اک واری ایدے آ، ایڈی چدل تلوں نہیں بھئی اوتھے جاواں، دہیں سٹا تے اتے کتے چھڈا دیویں۔ ہیں؟ تیرے بھرا آہندے میرے اتے بڑے تھابڑے ہوئے۔ اے جدوں میں تیری بانہہ بھنی آ، یاد اے؟ ہن مڑ تیری طبیعت تے دھوپن آلی، تے دہیں آ جانی اوہدے ویکھ تے سہی۔ آ لیندا پیا میاں منظور تولوں رتھاں۔ آ تہانوں سارے ٹبر نوں بھنی کھلاں، لے کھلاں نا تئی۔ ترتیانا میں رتھاں تیوں لینیاں نوں۔ او میں تاں اونج اوتھے دیاں کاروبار واسطے تویت لین۔ اوتھے بیٹھی آ تہاڈی دوا ڈھین۔ او پئی آہندی ہاوے سمانی واسطے تویت لین آیا ونا۔ ہیں؟ توں وی اسے دی دل تے لدی کھلی۔ ساری عمر ہن اٹھائیں تے اترو بیٹھی رہیں۔ میں تینوں نہیں لایا آونا۔ میں اپنا ہور کر لیساں۔ ہاں، کر لو تیس جیہڑا میرے اتے کرنا نے، جج انے نو یا کملے نو۔ کھلوندی نہیں پئی۔ آ ہن اج توں پچھے فون نہ کریں مینوں۔ اوے تلو کیوں کھپدا بیٹھا، کی ہویا ای؟ بسم اللہ کراں جے ٹائم لبھے تاں۔ کوثرو کی رہی؟ ہیں؟ کوثرو کی رہی؟ کوثرو اتھے ڈابے ہی تھتی آ، چھت نہیں تے دے ٹھائے دئی ہوونی۔ وے زتل بوی کوڑے منہ والے، گل کائی پچھیندی اے، کوئی ولدا دینا اے۔ توں تاں سدھی آئی۔ میں کم گئی ہوئی ہاں۔ ہیں؟ کم گئی ہوئی۔ تے ساڈے لو حال حالی تینوں سنیا، تینوں تھے آلیاں وی نہیں دسیا۔ نہیں۔ تندور تے تاں ہر دل دا دلا ہوندا اے۔ ہاں۔ توں تندور تے ہن تینوں دئی۔ نہیں، میں کوئی نہیں گئی، میرے گھر اپنا لگا ہویا، مینوں کیہڑی ضرورت کسے۔ چل اونوں مڑ پھیتھا۔ اچھا۔ بڑی نہ دلاں چوں دل، نہ کوئی دل تے نہ تائی بات۔ میں ایہو آکھیا، میں تھا لسی پا تے دے مینوں چٹوری دے وچوں۔ اچھا۔ تے میں پئی آہندی اسے بھنی ہوئی نہیں۔ یا اسے دل کیتی اے، مینوں تاں باہیں مڑ سنجان دے تھا۔ جیویں میں نیڑے آیا، اس مینوں دسون ودایا اے، میں چویاں تے ہیٹھاں۔ ہک گل کراں؟ ہاں؟ کاوڑ تاں نہ کریسیں؟ نہیں، تے کاوڑ تے۔ جتنا توں منہ پاٹا نا، پورے تھے دے وچ کوئی مرد کوئی نہیں، توں ہو گئے۔ اے بلا خدا دی، سچ دلاں بنیاں ہوئیاں، دائیں دائیں دیاں بہناں۔ دائیں دائیں دیاں بہناں کوئی نہیں۔ او بیچاری پتہ نہیں تیرے نال کیویں اوکھا گزارا کرے۔ اوئے، او اوکھا گزارا پئی کریندی اے، میری تنڈ اس مار مار تے متاراں ساری چبی تار چھڈی۔ اگلے دن تینوں ہک مثال سنائی آ بیر آلی۔ ہیں؟ بیر آلی سنائی آ نا تینوں مثال۔ ہیں؟ توں او اے پیا۔ روٹی آ، زاتر پوے تینوں، سواݨی نوں اگر کوئی شے لے کے دینا اے، تے بندے بندے نوں دسینا اے۔ کیوں؟ تیرا لڑ تے پیچ دیا، تینوں معصوم بال لبھ دیا آصف، اوہدے اتے ضبطہ دھت لیو پہلے دے، جیویں آ نہیں او ایویں کریندا۔ تے توں اپنی بہن چ دیویں آصف نوں، میں نہ پرنیواں ہا، ہیں؟ بہن او آ جیہڑی میں اوہدے دے چھڈی آ۔ ہاں، تے ایڈا ہی ساہ صحیح بال اے تے میں تینوں بہن چ۔ اچھا، ایتھے لین سی آئی او دا۔ اے تھاپیاں لین آئی آں، تھاپیاں دے مینوں۔ دھرا دھر پیڑ پوی۔ میں کی او تھاپیاں کوثرو دے ہسدیاں پئیاں، میں کدی وی نہ ویچاں۔ اچھا۔ تے نہ انہاں نوں ساڑاں۔ اے منہ تے ہووے تے اوہدے نال لڑدا اے، جے بھاگ جاوے تے پچھے ڈلکنا اے بہہ کے۔ آہندے نہیں، مر جاویں تے پچھے صدراں ہوندیاں۔ اوہدیاں صدراں ہن تھاپیاں چ ہوئیاں پئیاں، میں نہیں ویچنی۔ پانی دی عزت کیتی کر، قدر کیتی کر، جلے وگ جاسی نا، ہن تے تینوں کسے دیونی ہی کوئی نہیں۔ تے اوتھی اے میرا نت بندا پیا اے، میں لنگڑا، مینوں تھی اے۔ عمر ڈھل گئی اے۔ اچھا، میرے نالوں وی میں ویتھے نہیں جنہاں دیاں تریتلی تے ہتھ ہی نہیں۔ ہاں۔ پھدے ہوئے ہوئے نو، انہاں کول وی مال ہووے تاں پرنی جاندے نے۔ تیرے جیب وچ کی اے؟ ہیں؟ تیری جیب وچ اللہ دا دتا ہویا بڑا سوچ۔ ہاں، اچھا، تے تھاپیاں پا کے دے مینوں۔ تھاپی 5 روپے دی ہک ہونی اے۔ اوئے اللہ میریا، وی تیرا ککھ نہ روے، سواݨی تیری روپے دی دیندی، توں 5 روپے دی ہک۔ اے مریم نواز اپنی پھپھی نوں دل کرو، جے نہ مائی دے اتے 900 روپیہ ٹیکس لا دتا، اے دو اتوں آیا ہویا۔ چلو نالے پٹرول مہنگا ہویا ہویا۔ میں پٹرول نال مجھی چلائی نہ، کی کرے؟ او میں تینوں دسے نا، پانی پیویندے نہیں سے۔ ہاں۔ تے پیٹر تے پیویندے آ جتھے پٹرول پوندا۔ آئے فد پنجاں دی لینی آئی تے لو، نہیں تے نیویں نیویں ہو۔ ایڈی ضرورت مینوں وی کوئی نہیں۔ میں ویندی پئی آں ماسی حلیمہ کولوں، اوہدے کولوں ونج تے لے لیساں۔ ماسی حلیمہ تاں تینوں انجے چا تے دیونی اے، انہاں دے رلاویں ہوئی ہوئی اے توں۔ تیرے ریت نہ مہیڑ کوئی نہیں اے۔ ہتھ نہ لا، میری سواݨی ایتھے تائی نہیں۔ ہتھ نہ لا۔ تیرے ڈیلے چوسی پہ میں ایتھے لدا بیٹھا ہاں۔ میرا سائنا سوہنا اے پیا، ویکھیا کوئی نہیں۔ اوئے ایڈا سوہنا اے تے تلو نوں ہتھ لاوݨ دا مطلب؟ مینوں کیہڑی ضرورت اے تینوں ہتھ لاوݨ دی؟ بہانے بہانے نال ہتھ تاں لیندی پئی اے۔ در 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 ناسا بھن۔ او ٹکردا تیرا سائیں تاں میں اونوں دسینا۔ اونوں پتہ اے۔ بھئی پہلے دن دی انجے۔ بھئی نورو دے جیہڑے تھیں دے وچ ہن نا، او سارے بھرا ہن۔ اچھا۔ ہاں۔ ان بھراواں دا بندہ ہتھ نہیں لیندا۔ میں صرف آصف نال پیار کرینی آں، مینوں ہور کوئی نہیں ضرورت۔ میں اپنے پسند دی کیتی، مینوں کیہڑی ایڈی۔ پئی کھلوتی اے۔ چار نوٹ میں کڈھے نا 1000 1000 آلے۔ ہاں۔ تے اتھے ای تیرے منہ وچوں پانی ودھنا تے توں آکھنا، اے میں چا دے، میں سوٹ لینا تے فون تے دلاں ترساں۔ میں تینوں جاندیاں کرنیاں دو ترے، توں لکھ ای دیویں تے میں تیرے نوٹاں نوں ہتھ ای نہ لاواں۔ اے ساریاں سوانیاں دا قابو ہتھ پیا ہویا، چاٹاں مارن تے۔ تے تیرے کم ای ایہو جہے۔ اچھا، جا توں۔ ذات ال پوی تروٹی آ۔ تیرا بیڑا بڈے تے ہتھ نہ رہیا سوہا، اینوں اتنا کھویندا پیا، ایڈا اتنا ایندا ہتھ بھارا اے، معلوم ہوندا لوہاراں دی چھوہر اے، پئی ہتھوڑے مریندی اے، تیرا بیڑا دھرت ہو جاوے۔ ویکھ اے سوانی دے کم۔ ٹکر کھائی تے دور تے رکھے سو تے آپ بھج گئی اے۔ دسیا ای کوئی نہیں سو، پتہ نہیں انہاں رناں نوں کی اے، پاگل ہوئیاں ودیاں۔ خدا انہاں نوں غرق کرے۔ تندور بل جاوے تے ہلکیاں ہو ویندیاں، بئی اسی روٹی لاونی اے تے میریاں روٹیاں کھائی رکھ چھوڑنی، بئی کوئی کتا چا لیندا تے وت۔ وے آصف، وے اراں آ جا اتے، ہن کی کریندا کھلوتا ایں، تیلا۔ اوئے املیاں کھوندا پیاں، چٹنی بنیساں، روٹی کھاساں۔ تے اج ایہہ روٹیاں لاون دے، انہاں نوں کوئی سمجھایا کہ ویکھن نوں سرام چونڈ چھوڑے، ایڈی ایڈی تے املیاں آنو۔ ساڈے نال رڑی کاٹ چھوڑی تے کجھ راتیاں نے رڑی کاٹ۔ میں روٹی کھاونی اے اچار نال تے میں تیرے کول کھوتھی لیمدا۔ اوئے ہن اراں آ جا، کجھ نہیں ہوندا۔ او جانے میں چٹنی نال کھا لیساں، توں اچار نال کھا لویں۔ آ چاچے آمے ہوراں دی دکان تے پیا اے، نیبواں دا، مرچاں دا، امبلیاں دا، ہر چیز انہاں وچ رلا ملا کے پائی ہوئی، بڑا مزیدار اچار اے پیا۔ توں آ تاں سہی۔ آ جا۔ ایویں کھلو کے اتے کھپدا رہ وینا اے۔ جیہڑی شے واسطے دل آندا ای نا، او راتی میں دس چھوڑیا کر بئی آ چیز میں کھاونی اے۔ لازمی تے راتی رستے پتہ کوئی نہ، اس ناشتہ کرنا اے۔ میں بنا کے رکھ چھوڑا کا چیز اوندے واسطے۔ ہن توں ویکھ حلیمہ دے کم، ہیں؟ انہاں دا کوئی حیا بندا اے؟ ہن توں پیا نا بئی کھو کھو کے میں کنڈ والا ہی نہیں اندر بنی، آ پچھوں کھو لیندی اے۔ میں کوئی گل کر نہیں سکدی، میں نہیں ہو جانا۔ ہوندیاں نا تندور تے، میں پہلے سمجھایا کر تے آ بھائی زان نہ کیتا کرو، جے اگر روٹیاں لواون آون ہوندا ای نہیں تاں۔ چلو میں اج انہاں نوں گل کریساں، توں کائی نہ کریں۔ میں کیوں کرنی، مار انہاں دے منہ کیوں لگنا اے؟ اے توں سمجھا انہاں نوں۔ او اگے مینوں آہدیاں تیرے سائیں کھتھی اڑ جی آئے پیا۔ صحیح او گل اے، او زان کردی رہے، میں چپ کر کے بیٹھا رہواں، مڑ تاں میں ٹھیک ہاں۔ اجے ایڈی ایڈی توں تے املیاں نوں ساریاں چون چھوڑیاں رو رو۔ اگلے دے شبو کدائی پٹن لگی، دھانیاں کھوون لگی تے توں ادھر شروع ہو گئی اے۔ او جانے اے ہن موسم اے، کوئی دھانیاں جے ذری ذری دھان اتوں ساری چون چھوڑیاں ہووی۔ کوئی بندہ حساب نال کوئی چیز پٹ لیندا، کوئی پچھ تاں لیندا، یا ویسے اے کم کرو، میں آپ پٹ کے دے چھوڑاں موں۔ اچھا، ہن اچار تے آ وی نا تے میں جاواں۔ میں لے آندا۔ توں دکاناں تے جاونا اے۔ چلو، جا۔ چل باہو، توں لسی ٹھڈی کر، میں لے آندا اچار۔ کی آکھاں، پتہ تاں مینوں ہے بئی توں کنجوس اے پیا، ذری کوئی چیز کھوویں تاں توں شروع ہو جانا اے۔ خیر، ہن تے میں کی آکھاں؟ ہاں، کی حال اے؟ آ گھاس دیونا کہ لوڑ اے؟ کی کروں؟ ہاں؟ کی کروں؟ آندا پیا کباڑیا۔ اے ہن کباڑیاں دے ہوئے۔ او ریڑھیاں دے کڈھو آ۔ او جناب دے ماریا ست تل پوی۔ او کیوں اے برباد کروں میں؟ کیہڑی شے دے برباد؟ او میں ڈھوراں دا دو منا منی اوہدے واسطے رکھے ہوئے۔ ابا، اتھوں پٹی شٹی چاڑھ لیساں سنبھلو۔ میں ساری نہیں دیونے۔ سمجھ آئی؟ او اے خراب نے کسے کھاتے دے نوں؟ تیری وجہ توں خراب نے، اے اونج کوئی نہیں خراب۔ 115 روپے کلو۔ بھاویں ہووے نا 500، میں نہیں دے۔ دس۔ اتنا میرے نال پیار نوں جی۔ انہاں دے نیڑے نہ۔ نالے جیہڑے اے چیئر ہے نا، اے تیری ماں دے ہتھ دے، او مر گئی اے۔ اے اوہدیاں نشانیاں، اے تے ابا، میں امی دی نشانی کوئی نہیں موں۔ توں مڈھوں نہ ہوویں یا ہوویں، میں اوہدی نشانی کوئی نہیں تیری۔ اچھا، توں پھیتے تے نہ جاؤ توں؟ ہاں، جاونا۔ تے او پیا آہندا بھئی دو واری توں آیا، تیرا تاں مڑ بنیا کوئی نہیں، جتاں تک ساڈا چاچا نہ آوے۔ اک واری ابا جیہڑا نا چکر مار آ۔ میں مرینا چکر تے آ چکر توں نہ لائیں۔ نہیں، خیر ہے، ہن توں روک سٹیا۔ اے تیری سوانی دی نشانی تے میری او ماں کوئی نہ۔ ہاں، اے تیری ماں دی نشانی۔ نہیں، مینوں آپ بہوں پیاری ہے۔ ہاں، میرا پتر، اے دے ابا لازمی جاویں۔ اے میں جاندا پیا۔ اج انہاں مکا سکی۔ نہیں، نہیں، او مکا تو نہ چھوڑنا، میں ادھر جانا تے لیکن اے میرا پتر نا، میری ہن ابا تو آکھ کیوں سٹیا؟ ہاں، نہیں تاں بہوں پولا میرا بھارے، میرا پتر۔ سمجھ آئی؟ ٹھیک ہے۔ ہاں، ایں نہ تھا گاڑ چھوڑ جاؤں۔ ٹھیک ہے۔ ہاں، اے میرا پتر نہ دیویں۔ لازمی۔ ہاں، ابے آونا 2 بجے۔ پورا کال کسے نوں۔ لوڈا رکشے تے گل وچوں ٹک ماری جاونا، نہیں تے لے کے جاندے رہنا۔ ٹھیک ہے، 115 روپے، اس توں بعد گھٹ کوئی نہیں دینا۔ لکھر بولا تے چیڑا، اگے چیڑا ابا تو نہیں کیتے۔ زان کراں تاں لگدے، نہ زان کراں تاں وی۔ اوئے آصف، او مانور کو ودے ہو؟ او چھوہرے، پتہ نہیں کدے گئے۔ او بسم اللہ، ابا آیا بیٹھا ہے۔ میں صدقے ہو جاواں اپنے ابے توں۔ بسم اللہ کراں۔ ابا۔ کی حال ہے؟ ٹھیک ہے؟ دھمی دا ساز مریندا بیٹھا ہم، نہ آصف نظر آیا تے نہ توں آئی او۔ ابا، او تلو نہیں تھتھلا تے کوثرو؟ ہاں۔ انہاں دے گھر گئی آ تھاپیاں لین واسطے۔ تے میرا پتر آصف نوں چا آکھیا کر۔ وے میرا پیو، میں کیویں آکھ تینوں دساں؟ اس گھر وچ میں بہوں اوکھی ہاں۔ اپنی جیب دے اُتے او سب بہایا ہویا ہے۔ اپنی مرضی توں کوئی شے لے آونی سوں، نہیں تے میں اوہدے محتاج ہو کے بیٹھی ہونی ہاں۔ میں تینوں اس توں نہیں دتا بھئی تینوں اتھے دکھ ہووے۔ توں چا نا کپڑے تے میرے لگ اگوں، مڑ رات جس میرے کول آیا تاں میں بوتھا بھنیساں۔ ابا، توں مینوں ایہہ دس، میں جو تیرے نال لگی جاواں۔ ہاں۔ روزانہ روزانہ گھر بندے ہی چنگے نہیں ہوندے۔ اگلے آہندے نے سواݨی چ کوئی نقص ہے۔ روزانہ گھر بندے چنگے انج نہ آکھ بھئی نہیں ہوندے۔ روزانہ گھر نہیں بندے۔ سمجھ آئی؟ تے اوہا گل پئی کرینی آں نا۔ توں ٹر نا میرے نال، ہن گھر بنسی تے تاں توں اوتھے۔ ابا، اگر سکھاونا نا تاں اسے نوں صحیح کرنا، میں کسے پاسے کوئی نہیں کرنی۔ کپڑے چا۔ اٹھ، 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 کپڑے چا۔ ابا۔ میں جیہڑی گل پیا کرینا، کپڑے چا۔ ابا، میں کوئی نہیں اس طرح جاونا۔ کی ہو گئی ہے؟ ابا، میں اس گھر وچ گزارا کرنا، مینوں سمجھا، اونوں سمجھا، پر میں اس اوئے، اوئے، کن کرے نا، کن کر۔ ہاں۔ کملی، او گل من لی کر میری گل۔ ابا، ایہہ گل تاں توں مینوں پہلے چا کریں ہا۔ او ہن پہلے توں میں دسیا میں اوکھی ہاں۔ بڑی اوکھی ہوئی ہوئی ابا۔ اوئے اٹھی بہہ، ودا ہے کوئی نہ، توں میرے نال ٹر، مڑ توں پچھوں بھجنا۔ نہیں، نہیں ابا، میں جاونا کوئی نہیں ہوں۔ ہاں۔ ہن جیہڑی گل توں مینوں کیتی ہے، ہاں۔ ہن میں ایہا کرنی ہے، جے انسان ہویا تاں سکھ ویسی۔ ہن مڑ اوہا گل ہے، اوہا گل۔ اچھا ابا، گل سن۔ توں بہہ، ہاں۔ تیرے واسطے روٹی وی لے آواں۔ نہ، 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 روٹی میں کھا آیا، میں تے گیا میں فوتگی تے۔ ہاں۔ ادوں میں روٹی کھادی ہے، تے میں ہن گھر جانا میرا پتر، تے جیہڑی ایہہ گل ہے، ایہہ ذہن تے رکھنی نہیں۔ ابا، مینوں اج احساس ہوندا پیا۔ ہاں۔ جدوں دی میری ماں موئی ہے نا، توں اتنا چکر لیندا ہی نہیں۔ ماں میری ہر چوتھے دے، دوئے دے، تریے دے آمدی رہ ویندی۔ او میرا پتر، آ جیہڑے حالات ہن نا، گھروں باہر نکلیدا ہی کوئی نہیں، اپنے رولے رنڈے چ بندہ پیا رہندا۔ چلو ٹھیک ہے ابا۔ میں جاندا پیا تے ایہا گل کرنی ہے۔ ہن آمدی پئی سمجھ؟ ٹھیک ہے۔ میں مڑ ایہہ گل نہ سناں، میں اوکھی ہاں۔ ٹھیک۔ آ ویکھیں ہر شے بمدی ہوسی بوتھی۔ اچھا۔ باقی تینوں دساں، میں تینوں پیار وی دے کے، سمجھا کے وی ویکھیا، او کہیں سمجھ دیندا ہی نہیں۔ ہن ابا جیہڑا حلیہ دے گیا نا، ایہہ ہن میری ایہہ رکشہ کدے؟ رکشہ تاں باہر کھلوتا ہے۔ نال کوئی چھوہر وی ہے؟ ہاں، چھوہر وی۔ او ساتھ چلا تے اینوں وزن کیویں کر؟ وزن اگاں ہم کنڈے تے وگنے ہیں اقبال کول۔ او رکشے تے وزن ہوسی۔ رکشہ پر وزن بعد کر لیساں گے۔ ایہہ آ ساڈی یار چھت تے۔ ایہہ ایویں پئے آن تے میں آکھیا مینوں کسے لوڑ آ۔ توں میں کدے کم جاونا، تھوڑی نبیڑا کرے آنا۔ رکشے اندر لے کے آ۔ رکشے دا آمدا پیا، توں کڈھ بس۔ توں لے کے آ، چھوہر نوں لے کے آ۔ چھوہر نوں لے کے آ، اندر حویلی چ لے کے آ۔ آئے باقی۔ پتر بھائی والی آندی ہے نورے توں۔ اے ہو جاوے نا، اے بڑا خرچہ پرچہ دے جاندی ہے۔ اوئے ابا، اے دا حساب کتنا، سارے کھوہ نال دے علمے تے بلے تے۔ اے نہیں ہوندے تے توں کیوں ٹینشن وچ کھلوتا؟ ابا، ٹینشن بڑی بن گئی ہے۔ توں ہک تک میری گل مندا کوئی نو، توں ایویں لگدا جیویں میں کوڑ پیا مرینا۔ اچھا۔ توں اج تک میری منی۔ اوتھے نہر تے نا شکار پئے گیا، ہالے تے کوکاں۔ چٹے دے نو؟ چٹے دے۔ میں آکھیا پتہ نہیں کوئی لڑے ہی نہیں۔ راہ پتانو آ نہیں۔ آپس وچ بول پئے کسے گل تے۔ اچھا۔ میں اتھوں بھج وگیا۔ او ادوں میں ہٹ کے آیا تے جس ویلے میں گھر آیا تے دعا۔ گوگلو پھس گئی، گل کر۔ ابا، میں ادھر لگا وتوں، اچھا، چھوڑ، چھوڑ، چھوڑ کریندا وتوں۔ ہاں۔ تے جس ادوں میں ہٹ کے آیا تے اگاں آیا تے گاڈا ٹیئر کوئی نہ پئے۔ او کوئی چٹے دے لے گیا۔ او کوئی چٹے دے لے گیا۔ واہ، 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 پیو نوں پیا سمجھیندا ہے۔ او توں میرے وچوں ہیں، میں تیرے وچوں نہیں۔ میں اگے تینوں آکھیا، توں مینوں آکھیا کوڑ پیا مریندا ہے۔ بھونکنا، مڑ میرے اگوں بھونکنا، کتے دے منہ والیا۔ او رڑیاں دا کڈھوا، ایتھے ٹیئر گاڈر دے۔ میری سوانی تے او مر گئی ہے تے میری نشانی ہے۔ ہن مینوں پتہ ہووے کون کنجر لے گیا، تے مگر نہ بابا۔ تو کنجر دتے، تو اس نوں دتے۔ کینوں؟ او کباڑیے جائے نوں۔ اوئے ابا، میں اوتے چھڑاون وگ گیا نا، تے میتھوں، آؤ مسیت پر اٹھو۔ تینوں میں ہن میں مسیت، تینوں میں پیارا۔ ابا۔ ایتھے رکھ، ایتھے رکھ بے غیرتا۔ ابا، غیرت چھوڑ۔ اوئے، ایتھے رکھ، ایتھے رکھ، میں لینے، میں لینے۔ اوئے ابا، میں مسیت وچ گھت رہا۔ توں تاں کوڑا ہے جہان دا۔ میں کہ تینوں آکھیا، توں مینوں آکھیا توں کوڑا ہے بے غیرتا۔ ایتھے رکھ۔ میں لینے۔ ہک ذہن وی میرا ہویا۔ تے ہٹ۔ ذہن تیرا ہویا؟ اوئے دس تیری یار سمجھ آندی نہیں۔ نہیں، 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 میں جیندا بیٹھا ہوں، نال تو کتے نوں دے چھوڑاں۔ او کتیاں تو میں پھلکا ہی کوئی نہیں دیونا۔ چل، چل مینوں جتھوں جتھوں میں لے جا۔ ابا، میں کسے نوں نہیں دتے۔ تو دتے۔ او میں تیرے سر دی سوں۔ میں برباد کر، میں اوئے ابا، گل۔ کڑول پئے گئی۔ کڑول پئے گئی۔ او بانہہ چھک، او بانہہ چھک۔ آئے، واہ۔ ہن ویکھے نا، پیو پتر دی گل تے نونہہ یقین کیتا، کڑول پئی کہ کوئی نہ؟ مینوں منجی تے لائی جا۔ ہیں؟ مینوں منجی تے لائی جا۔ چار بندے ہور وی سداں؟ میرے دل نوں کجھ ہوندا پیا۔ ابا تے ایڈو ادو چا کے لے جاساں۔ اوکے، مڑ چا، مڑ چا۔ کیویں؟ بے غیرتا۔ میں کہا، نہ، توں رہن دے، میں نچ، پڑوبیاں نچ سکھا بے غیرتا۔ میں ہن کسے کھوجی دا پتہ کراں ابا؟ اے کھوجی، چور توں ایں، میں کھوجی لایا میں۔ میں ہن کھوجی لایا میں۔ میں جانا نمبراں کول، میں تینوں سدیساں۔ چٹے دی لعنت تے پارے تے سکھ، اے تے پارے۔ دا لوایا تاں مک وی گیا ہن لا۔ ہک تاں پتہ کوئی نہیں لگدا اس پیکج دا۔ کسے ٹائم اس موبائل چوں نکل گیا کر۔ تے لیو اے چلاون واسطے نہیں جنے اس نکل گیا کر۔ پیسے کوئی دیویں نا، کوئی گھر دا سامان لینا موں۔ ایس کیڑی آ گئی بھئی توں جا کے لے آونا، توں میں دس میں لے آمدا۔ کہ میں شہر دا کوئی نہیں پتہ یا میں جا نہیں سکدا۔ آصف، کی ہو گئی اے؟ سوانیاں نوں گھر دا پتہ ہوندا اے۔ توں میں دس کھڑا آیا سامان میں چاہیدا تے میں جا کے لے آمدا۔ ہن ہک ہک میں تینوں کیویں دسی رکھاں؟ توں لکھ کے دے چا۔ شاباش، شاباش۔ کہ توں لکھ کے دے چا۔ دیونے نہیں پیسے، لکھ کے دے چا۔ ہاں، تینوں پیسے دے چھوڑاں پیا تے ونجا کے سارے آ جاویں۔ توں تاں کی چاہندی، بس ہک واری موقع لبھے سہی گھروں باہر نکلن دا۔ بہت زیادتی کریندا پیا۔ میری ہک وی نہیں منیندا۔ او چنو، زیادتی والی کیڑی گل اے؟ میں سامان آپ لین جاندا پیا تے نہیں باہر گھلدا، میرا نہیں غیرت گوارا کردی پئی توں بازاراں جاویں۔ اچھا، اے لوکاں دیاں جیڑیاں سوانیاں ٹریاں ودیاں، انہاں دے کی مرد بے غیرت ہن؟ ہیں؟ بے غیرت ہوون یا نہ ہون، اس چیز دا مینوں نہیں پتہ، میں تینوں کوئی نہیں گھلنا۔ صحیح ہو گیا۔ ہاں، میرے بارے ڈرامہ نہ لا۔ بالکل اپنی عادت۔ ہاں، ودے آ۔ تو مینوں اتنا ذلیل کر کے رکھیا ہویا نا، تو میری کوئی مننی کوئی نہیں۔ بوہے تے آ جا، شروع ہو جویندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں تلو، کی حال اے؟ پھٹے حال اے، جس دن دی سسرو رس تے گئی اے نا، یقین کر جا، تندور تے بہہ بہہ تے 2 گھنٹے دائی ستنے دھر چھڈیندی اے۔ اس توں بعد الونے آٹے دے ٹکر پکا تے دیندی اے تے آٹا چھانیا ہویا وی نہیں ہوندا۔ پتہ نہیں کیڑی قسم دا او آٹا ہوندا۔ اچھا، اے دسو، لسی پئی اے تہاڈے؟ اے ٹائم کتنے دا ہو گیا؟ ہیں؟ ٹائم کتنے دا ہو گیا؟ ٹائم تاں تے 11 ہوئے تھلے۔ ہاں، تے ہن لسی پئی اے؟ صبح the time ہوندا لسی لوݨ دا۔ دوپہری دا پیر ٹر پونا۔ سکھی اے۔ جے تے گھر سوانی کوئی نہیں آیا، عذاب تے سننیاں تے کوئی نہ پمدی۔ میں سندا پیا، میں تے سارے ٹائم دیاں گلاں سندا پیا۔ او تاں سکھی اے، ہک دکھی تاں توں ہوئے ہو۔ تے کتنی سر پیڑ بنائی۔ اوئے دکھی۔ گل سن، میں اگلے دن نا ٹک ٹاک تے ویکھیا، اوتھے ہک بندہ آہندا ودا، تالے لوا لو، سوانیاں دے منہ تے وڈے وڈے تالے لوا لو، انہاں دیاں جبھاں تے تالے لوا لو۔ کی کر لا؟ ہیں؟ کی کر لا؟ گل سن میری۔ تمیز نال بولیندا۔ میں پرائیاں رناں دے منہ نہیں لگدا تے نہ میں گلاں کرنا۔ بول بڑیا، کی؟ میں اپنی سوانی نال قسم چائی آ، تیتھوں سوا نہ کسے نال گل کریساں، نہ بات کریساں۔ تے کی امب لین آیا؟ لسی لین آیا، امب لین آیا؟ تساں فروٹ والی دکان بنائی ہوئی۔ لسی کائے نہیں، جا تلو کے ساڈے گھر تماشا۔ اے ہوندے نا میرے گھر، یقین کر ہن تاں دند چنڈدی ودی ہووے، میری سوانی تے پتہ ہی۔ او تے میں پھیپھڑے چ مت مار تے گردہ پاڑ چھڈیا۔ کی کر چھوڑے؟ کی کر؟ پر ہتھ من مینوں سمجھاون۔ ہن ویکھ۔ کی کر چھوڑے؟ پچھاں کھلو، پرائے مرداں تے ہتھ ویندا اے۔ پرائے مرداں تے ہتھ ویندا اے۔ میں ہتھ لایا نا، تساں پرچے تے بھجنا۔ ہن ویکھ۔ لا ہتھ، لا ہتھ نہیں۔ توں تاں اونج بدھی ہوئی اے۔ ہک منٹ، نہ پچھاں کھلو۔ تینوں شرم تے حیا نہیں آوندا پیا؟ تیرے چ بڑا شرم حیا۔ ہاں، تیرے چ بڑا شرم حیا۔ تلو ان ماپے ڈک لے۔ اے ہوندے نا میرے گھر۔ ہن گل انج اے، جے ہے نا عزت دار، اس پرائے بندے نوں ہتھ لائے نوں بنا دے گھڑی کپڑے دی، بڈھڑ دے ڈال اینوں اپنا بوہے تے۔ تے لگی بھائی صاحب۔ چا کپڑے، نکل جا پر باہر۔ آ، سکی ہو گیا۔ میں تیرے پیارا کپڑے چا کے نکل جا۔ اتھوں نہ نظر۔ آ، اینوں ہنے کٹ۔ اچھا، تینوں خدا غرق کرے، خدا تینوں پیڑ کرے۔ سر پاڑ، نکل جا پر۔ اور نظر نہ پئی آوے مینوں ہن۔ مینوں تیری ضرورت کوئی نہیں ہے۔ میں وی لگی بھائی صاحب۔ جا، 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 ڈٹھا کر۔ جاندی پئی ہاں۔ تماشا بنایا ہویا اس۔ میرے واسطے کوئی نہیں رہنا۔ تے جیڑا بندہ لین آوے نا، بے شک نہ آویں، جا۔ ٹھیک ہے۔ آ بوہے تے آ جا۔ ہاں، اسے نوں رکھی اپنے کول۔ تماشا بنایا ہویا اس مڈوں۔ ہن توں نا ساری زندگی سکدا رہسیں تے ہوٹلاں دیاں ہی کھاسیں۔ ہن میں تیرے کول 1 منٹ ہی کوئی۔ مما نہیں کھوجی۔ او پیا آہندا جیڑے کھرے نا، کھریاں توں پتہ مینوں لگا ودا اے۔ بھئی، اے گاڈا ٹیئر کاں لکائے، روپیہ 2000 روپے منگدا۔ میں کہیا بھئی ابے نال گل کر۔ میں تاں بعد جیڑی گل کراں نا، آہندا توں کوڑا ایں۔ لکھ دی لعنت اے۔ جدن میرا سوہنا پترو، میرا لعنتی پترو، میرا بے غیرت پترو، جدن کھڑے آن مینوں ادوں کنا پتہ۔ تے مڑ ابا مینوں دسیا کیوں نو؟ ہیں؟ دساں؟ او میں تو سچیاں نہ کھلا۔ سچیاں کرے سارا تو جھکے نہیں۔ نہیں توں تاں حاجی ایں، نمازی تے پرہیزی۔ او مینوں سارا پتہ اے۔ او بندے کول ہے نا گورا جیہا چھوہر اے، گورڑا جیہا چھوہر ہے نا، ہیں؟ چکرا جیہا اے۔ سوہنا جیہا چھوہر ہے لڈتی والا۔ اچھا، میں تیں کدا چھوہر کوئی نہیں۔ 2000 روپے توں اج دیگر دیونا، میں جا کے چاچے ممے نوں دے آونا۔ اس کول چور دا ناں تے جتھے توں کرایا ہے اوہدا وزن، اس جگہ تے۔ ڈبہ ہٹ کے میں آ بیٹھا تے میں پٹھے۔ ہن کی ہو گیا؟ او کی ہویا ہے؟ ابا، آسو مینوں دھکے وی دتے، ماریا وی۔ اس بے غیرت دی اتنی جرأت ہو، تینوں ماریا اس نے۔ اج ٹر گیا میرے بوہے تے۔ چپ۔ بھاویں مینوں مار مار چھوڑے۔ ہن چپ کر۔ ہن اس دلہ ایتھے آوے نا۔ ایتھے آونا کیا؟ توں اگاں لگا جا، اگاں لگا جا۔ میں تے مینوں ہی تاں مار لینا، اونوں ہی دو توں انج کر پتر، اج تاں غیرت کر۔ بھین دی، او بھین دی بندہ غیرت کریندا ہے، بے غیرتیا۔ ہن جا کے اتھے توڑ چھیلیا۔ ابا، میں اوہدا 2000 روپیہ دینا۔ او لکھ دی لعنت۔ او دلیا، او دلیا، غیرت کر۔ اوہدے کول ہی لے لے جی۔ او کیہڑے تھے والے بندے توں پیسے لے لے؟ او بھین دے کھاوݨیا۔ او ابا، بھین دے نہیں کھاتے، میں بھنوئیے کول لے۔ تے بھنوئیے تو تے بھین دے ہی ہے۔ ہیں؟ او گولے۔ ہک واری وگ جاوے۔ ہاں۔ چلو، تے مڑ جداں لڑیا نا، میں تینوں پیسے دے رہی ساں۔ میں مڑ اوہدی بے عزتی تے توں نہ جا، میں خود وگ جاساں۔ بلکہ میں جاونا کیا؟ ہن کتے نال میں ایتھے گل کریساں۔ جا توں گھر، جا۔ توں جا گھر، توں ہن کوئی نہیں جاونا۔ مڑ جے لبا لکھیو ہوئے تاں میں تیریاں ناساں بھن چھوڑنیاں۔ او آوے تاں گل سچی ہے، بھیڑا لگدا دھیاں دے گھر نہیں۔ توں ماما لگنا ہے اس گل دا۔ توں ماما لگنا ہے۔ بنی ہوئی ہے۔ گھر سوانیاں نال ہی سوہنے لگدے نے، اس توں پچھے تاں اجڑے پجڑے لگدے۔ اے تینوں کدوں کی سوچ آ گئی؟ میرا گھر وی اجڑوا کے تے آپ ہن نظر ہی کدی نوں آیا؟ او بھائیا، تیرا گھر اپنے پاں توں اجڑیا۔ توں مینوں اے دس، سوانیاں دا کوئی ہتھ ہوندا ہے مرداں دے منہ تے کھلو تے، تے دویاں مرداں نوں ہتھ لاونا؟ پئیاں کیویں اس ویکھیاں نے؟ ہاں، میں سنیا پچھے ہی بڑی مانجی ہے۔ بڑا بھجا چھوڑیا میں، پیکیاں تے گئی بیٹھی ہے۔ چندا ہو دیا ہک تاں توں تاش ڈھونڈو۔ ہاں۔ دوویں بھرا رل تے بیٹھے ٹاہلی دے تھلے ہن تاش چھڑیے۔ اچھا۔ ہیں؟ ابے لڑا دے میں ہتھ لا منہ، ہن توں تاں ہے نا، دو تاں ہاں۔ ہلا ہن جوٹی بنائی جانی کہ مینوں۔ آ نالے گل سن۔ ہاں۔ اے اپنا دوئے دے بڑی موج بنی ہوئی ہے۔ لمبر دے دا دھریندے نہیں دو۔ اچھا۔ وچ چندہ مردہ پیندے پئے نیں۔ بریانی بنیندے پئے؟ ہاں، اتھے نائی دے کول جانا، وصل شصل چھلائے۔ اچھا۔ مسالہ شسالہ بنوایا۔ ہاں۔ او یا دم پٹیندا تے پہلے پرات چاولاں دی دھڑ تے دیندا۔ تے اج بھاجیا توں وی۔ ہے تے صحیح، دوئی تری وار دی روٹی میں وی کوئی نہ کھادی۔ مڑ چل یوں آن ڈال لے۔ ہاں، تے تی گل پیا تیرے نال مینوں پیندا اپنا عابد پیا دسیندا، آصف تیرے نال تے گل کرنی ہے ساوریاں دے بارے، تی گل آ۔ کی گل کرنی ہے؟ ہن جو اگر او میں لین جاواں تے اگوں مینوں پچھا دیون، تو تے میرے اس دے کول کڈھ لیا تے میں اونوں چنگا تے ماٹھیا۔ ہن سراں تھی او دا۔ ہاں، ٹکر توں وی میں ڈھیر سارا اوکھاں، توں تے چلو ٹر پھر کے کھا لینا، میں تے آمدا شہروں مو۔ تے دوئی دیہاڑ تے گھر بھکھا پیا، توں او واحد بندہ ہے جے میری اکھ پچھوں پرات ہی نہیں لائی۔ ہلڑ دیون جو گائیں بس مار، مار، مار اینوں۔ چلو کوئی نہیں، میں جانا تیرے سوہرے نال گل کرنا۔ کوئی حل کڈھ دے، ٹکر توں اوکھاں، ویلے کوئی لسی لیا باندا ہے، توں مینوں لسی توں ودا ہے نا ایویں بس۔ ہاں، اے گل تاں ہے، میرے تے سوہرے اونجی میرے اُتے کیس پئے کریندے نیں۔ او میرے تے کیس ہو گیا نا، تے میں تے جوگا نہیں کیس لڑ سکے، مہربانی کرو، کیویں میرے سوہرے منت ترلا کرو، تے انہاں نال آ کے گھلو واپس۔ چلو را بھاجیا، دیگاں the time ہویا کھلے، ادوں نہ رہ جا۔ اللہ، ادھر اج کے کھا لیے۔ آئی نہیں تے نہیں۔ سامنے آ، گتو ہی ٹوٹ گیا۔ السلام علیکم۔ کیا حال ہے پترو، ٹھیک ہے؟ ہور چاچا، خیریت ہے؟ اللہ کا شکر ہے۔ اچھا، انج آئے بندیاں توں ہن لڑائیاں بھڑائیاں گھراں چ ہوندیاں رہندیاں۔ ہاں۔ تے آہندے نا صبح دا بھلا شامی گھر آوے تے اونوں بھلا نہیں آہندے۔ ہاں۔ او بیچارہ بہوں روندا پیا۔ کون؟ آصف۔ تے میں آکھیا میں جا تے بھرجائی نوں لایا منا۔ او روندا نہیں پیا، او کڑکن پوے تے او ایڈے گل نہ کرے ساڈے تے۔ ابا! میں نہ کوئی گل نہیں۔ اے ابا، وڈا شیطان آ اے، شیطاناں دا مڈھ آیا کھلوتا ای۔ اے ساری شیطانی اس دے لائی آئی۔ ہیں؟ توں تاں سوانی نوں مرینا ہے، تیرے اگوں بولیا۔ اونوں وی شیطانی لائی آئی۔ کس کن آیا؟ اے مینوں لون آیا کھلوتا ہے۔ میں لے نہیں، تے نا با۔ کوئی نہیں، گل نہیں۔ میں جوان بھرا ہاں اوہدا۔ اے دسو، جے سلوس ماریا ہے، اے مینوں پئی دسدی آ بھئی توں شیطان بنے۔ ہیں؟ توں شیطان بنے۔ نہیں، نہیں، میں تاں انجے گل کیتی ہے جویں اپرا دو گل۔ ہن میں تینوں ایویں کھتی چ گھت نہ دیواں۔ اونوں آکھیں۔ واجد پیا آہندے میں تیتھے کیس وی کرنا ای۔ ہاں۔ میں بہن دی طلاق وی لینی ای۔ ہاں۔ تے میں تینوں بناونا وی ای جتھے ٹکر گیا۔ بالکل، بالکل۔ میں نا گل سن۔ میں ہن جتن تک آپ نہیں نا گل کرنی، ابے دی تے نورو دی او گل سنو ہی کوئی نہیں۔ کوئی نہیں، کوئی جانا۔ 2000 روپیہ دے تے دوآ چٹا سوٹ تیرے واسطے لیا پئی لٹھے دا۔ چٹا سوٹ؟ ہاں۔ میرے کن لیا؟ ہاں۔ آسو۔ ہاں۔ گھلنا ہی کوئی نہیں۔ ہن ویکھ، اے کی گھر گھر لائی کھلوتے ہو؟ گھر جا۔ گل تے سن، چٹا سوٹ اس میرے کن لیا۔ لکھ دی لعنت ہے۔ یعنی کہ سوٹ دی پاروں بہن نوں سوٹ پاروں نہیں، توں دھی بوہے تے بھا کے میرا بھرا بھونک نہ بے غیرت۔ ہاں، جب اگے آ گئے نہیں تے کوئی سمجھ نہیں۔ توں لے جا اینوں۔ غیرت کوئی نہیں، توں وی آج کھاواں۔ چل بھاجا، تیرا بھرا۔ چلو پرا تے، چل، پرا۔ ابا، پرائے بندے نہ مار، پرچہ ہو جے صحیح۔ جا، بھاجا۔ جا، جا نکل توں۔ توں جا میری بہن، میں تینوں آپ چھڈ آونا۔ توں آ چھڈ۔ جدوں او آہدا پیا تے مڑو نہ بھاجیا۔ ہاں؟ آہدا بھاجیا۔ بھگ جا، بھگ جا۔ تیری بڑی گوڑ، ککھ نہ رہے۔ بڑا بکواس کر۔ شیطانیاں لاوݨ والا توں آ۔ اچھا، گل سنو۔ لاوݨ توں آ۔ آپاں صحیح رسائی کر لیا۔ مینوں تاں چھڈو۔ تیری کی رسائی کر لیا؟ شیطانی، تو شیطانی کدائی آئی۔ اگ لگی۔ لعنتی۔ توں کیویں آہدا پیا ایں؟ ہاں، توں۔ توں کیویں آہدا پیا؟ میں جیڑھے اندر جمیا، میں جیڑھے اندر جمیا نا۔ چٹا سوٹ۔ چٹا سوٹ کری۔ لعنتی، لعنتی۔ بیڑا بڈ جاوے تیرا۔ لعنتی۔ ابا، لعنتاں دا چولا، لعنتاں دا چولا پوا کے میرے گل تے توں او پواوݨا چاہیدا اے بے غیرت۔ اے نون باہر۔ ہاں؟ او بھاگ جا، او بھاگ جا، اتھوں نہیں پیا۔ او بے غیرت۔ اجے دگڑ دلے آ۔ ابا۔ او دلے والا کم پھٹ لا۔ ابا، جتھے تک ہوں، او مینوں نہ لوݨا۔ ایتھے نہ اسی، میں اودی بےعزتی کرنی اے تاں۔ ہاں، میں کوئی نہیں جاوݨا۔ اے جو مرضی کر لے، ویکھے نا، شیطان پہنچ آئے، ہیں؟ اے ہن شیطانی کیتی تے چنگا جی گھڑی کے گیا۔ ٹھیک ہے ابا۔ اگلی غلطی دی معافی دے چا، آئندہ واسطے میں کوئی غلطی نہ کرساں۔ توں جیویں آکھیا میں اوہ گل لیساں۔ آئے باہر جاوݨ دے۔ میرا پت، توں بڑی زیادتی کیتی۔ او کوئی سوانیاں دے میرا پیو جے، میرا پیو وی ہے تے ماما وی ہے، اوندا حق بݨدا پرائے مرد اتے ہتھ چاوݨا میرے سامنے، اوندے نال بحث کرنا۔ کوئی توں وی سمجھے نا میری گل نوں۔ بار بار اونوں تے ہتھ چائی جاندی، اونوں چاٹاں ماری جاندی ہے۔ کوئی میری وی عزت ہے اتھے۔ اچھا جی۔ باقی اس جیویں آکھیا میں اوویں کر لیساں۔ ہن اے پیا آہندا اے جیویں آکھسی میں ایویں کر لیساں۔ ٹھیک ہے، پر میری اک شرط ہے۔ تیری جیڑھی شرط ہے نا، مینوں منظور ہے۔ جیڑھی تیری کمائی ہوسی نا، ہاں، او توں میری تلی تے رکھسیں۔ کوئی مسئلہ نہیں، میں رکھ دیساں۔ ہاں، جیڑھی تیری ضرورت ہونی توں میرے کول منگنے۔ ہاں۔ چلو ٹھیک ہے، ایویں کر لا۔ اے ہن گل نوں پرتائیں نہ تے جے ہن تیرے وچ کوئی بے ایمانی کوئی نہیں ہے۔ او میں تے اتھے جیڑھے پیسے دیسیں گن کے بلا شک میرے کول شامی حساب لا لیا کریں، پر جیڑھی کمائی تیری ہونی توں میری تلی تے رکھنی، توں میرے کول ہی منگنے۔ ٹھیک ہو گیا، مینوں منظور ہے ماما۔ ٹھیک ہے۔ کوئی ٹینشن نہیں۔ چل چلیے۔ گھر وسدے چنگے لگدے نیں۔ اجڑے۔ ہلو، میں ٹورو، چلیے اسی گھر۔ جا میرا پت۔ چلو ٹھیک ہے بابا، کپڑے چا لئیے اس کمرے چ۔ جا۔ دھیاں تے گھر وسدے سوہنیاں لگدیاں تے رسیاں رہن او۔ السلام علیکم۔ ہیلو۔ او بسم اللہ، وعلیکم السلام۔ کی حال ہے؟ شکر الحمدللہ، توں سنا؟ ٹھیک۔ کوئی نہ ودے، نہ مانور ودی ہے تے نہ آسو ودے، گھر جندرے لگے پئے۔ میں تہاڈے نال لڑے ہوئے؟ سانوں پتہ وی کوئی نہیں۔ تہانوں سارا پتہ۔ لعنتیا، تیرے سامنے تیرے اس آکھیا، پیو تے تیری بہن ہے، تے دھوتا جیویں دھوبی تھپڑے دھوندا۔ ہیں؟ تیری وجہ توں میری بہن وی تے دھوپ کے آئی آ نا۔ اچھا، ہن میرے نال تے رسائی کر لا، ابے نال بے شک دی نہ بولی۔ انہاں تے دیں جاونا ہا، میرے سالے اودے دے ہو۔ اچھا۔ کیوں؟ شاباش ہے، غیرت وند جیڑھے بھرا ہوندے نا، او انجی ہوندے نے۔ پتہ تے رہنا آئے، اسے بھی دھر جا تے ماریا ٹٹیا تے نہیں سوں۔ نہیں، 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 نہیں۔ میں اس کن میاں بیوی دی لڑائی ہو جاندی، میرے لو مار کٹ لوے کوئی نہیں رولا۔ میں ہور کم واسطے آیا۔ مڑ تیرا کم؟ جیڑھا توں نا مینوں آکھیا وی اس چٹے کپڑے تیرے کن لے رکھے تے وی او آ کے لے گئے۔ انہاں کپڑیاں پچھے آیا؟ ہاں، کپڑیاں۔ تے پیسیاں دے مدے رو۔ ہاں۔ لکھ لعنت تیری غیرت دے اُتے۔ دلے آ، میں تاں آکھیا اونج بہن دا پتہ کرن آیا۔ نہیں، مڑ او کپڑے لے لیساں، پتہ لگ جاسی بہن دا کی حال ہے۔ اتاں اٹھی۔ اتاں اٹھی۔ جیڑھے راہ دا آیا پتہ ہی؟ ہاں۔ نکل۔ نکل، میں ستائی بابا میں مرساں۔ توں پتہ کر کے۔ ہاں، میں پتہ کر لیساں۔ آپ نہ سوا سکے۔ لاش تے اپنی لاش ویکھے نا، چار توتے رجدے نے تیری لاش دے اتوں۔ توں کلا تے توں کپڑیاں دے مدے راہ نکلیا۔ جا ہا دو لاڑا۔ شالا ایہو جیہا بھرا کسے بہن دا نہ ہووے۔ ٹردا ویکھ۔ میں تاں مرن لگ وینی آں، پتہ نہیں شالا بجلی جاوے ہی کوئی نہ۔ پتہ نہیں انہاں نوں کی ہے پیا، بل لیندے نے پورا پورا۔ بجلی کٹی رکھ۔ گلاں کردی پئی؟ ایندے نال کٹنا، گلاں کرنیاں موں آئے۔ دوئی گل کردی پئی آں بجلی دی۔ اچھا، اللہ اس طرح کرو، مینوں دے نا 150 روپیہ، میں جاونا کھس کراونا۔ وڈی وڈی داڑھی ہوئی ودی تے میں مڑ بگا ہوندا۔ آ کے مناونا، کپڑے استری کر رکھی۔ تے توں مینوں اے دس، توں پرسوں پہلے دے میرے کول لیا ای 200 روپیہ۔ ہاں۔ توں آکھیا میں کھس کراونا ہے۔ تے کوئی نہیں، اودوں کرایا۔ نائی پیا آہندا ای بھئی 150 روپیہ اسی لینے آں۔ ہیں؟ اچھا۔ او وی توں 50 فالتو رکھ لیا۔ توں کل آکھیا میں بھوانے جاونا ہے۔ توں 200 روپیہ لا لیا۔ 150 روپے دا تیل پوندا ہے تے بھوانے چ بندہ جا آ لیندا ہے۔ تے کل توں میرے کول خرچے واسطے شام ٹائم 100 روپیہ لیا ای بھئی میں جیب وچ رکھنا، او کدے گیا؟ اچھا، ہن ہر چیز دا میں تیرے حساب دیونا، جیڑھی چیز میں لینی ہے، تیرے کول پچھ کے لینی ہے، سجے پیسے تیرے کول منگ لینے، تیرے کول تلی کرنی ہے۔ میں اگر توں ذری کائی سانوں دینی، میں ہر چیز اپنی کمائی، ہر چیز اپنے کول رکھنی ہے۔ میں اتھوں اے تیرے نہیں، اک بار بار تلی کریندی۔ آئے دو ترے دن گزرے نے تے آنے باہر آ گیا نہیں، پتہ لگا ای؟ تلی اڈن دی کیڈی کاوڑ چڑھی کھڑوتی ہے۔ تے اسی رناں وی تاں ہونی آئے۔ تہاڈے کول سرف لینا ہے تے تہاڈے کول پیسے منگنے نے، چینی پتی لینی تے تہاڈے کول پیسے منگنے نے، ہور کوئی گھر دی ضرورت ہے سوانی دی تے اوہی تہاڈے کول پیسے منگنے نے۔ تے تسی سانوں پتہ کی آہندے ہو، جتھے 100 دی جگہ اتھے آہندے ہو 50 نال گزارا کر لو، تے جتھے 50 دا کم ہوندا اتھے آہندے ہو 30 نال گزارا کر لا۔ ہیں؟ ہن کتنی اک تکلیف ہوئی ہے، کدی احساس آئی بھئی سوانی میری میرے کول منگدی ہے تے او کداں پیسے پورے دتے نہیں؟ بالکل اس طرح مینوں بالکل احساس ہو گیا کہ اج مینوں ضرورت پئی، میں دو ترے دفعہ تیرے کول منگیا ہے تے مینوں بڑی شرمندگی محسوس ہوئی کہ میں تیرے کول کیوں منگدا پیا تے ہر چیز تے تینوں حساب دیونا پوندا پیا۔ جے اگر اے میں ہر چیز پہلے تینوں دتی ہوندی، اسی پیار نال رہویے، ہک دوجے کول لین دین پیار نال کریے، تاں اج اے نوبت نہ آویا۔ باقی چلو کوئی مسئلہ نہیں۔ اگر ہر چیز تیرے کول ہے، جیویں تینوں بہتر لگے توں۔